جو کے ساتھ خطاب سماعت فرمائیں۔ محترم قاری یاسین حیدر صاحب آپ سے ہم کلام ہوتے ہیں اور اپنا آواز فرماتے ہیں۔ محترم قاری یاسین حیدر صاحب۔ ایک کو تھوڑی جی دے آئیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فخلف من بعدهم خلف أضاعوا الصلاة واتبعوا الشهوات فسوف يلقون غيا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ہر قسم دی حمد و ثنا تعریفات تحلیلات تکبیرات تمجیدات تسبیحات حمداں ثناواں خوبیاں بڑایاں عظمتاں اللہ رب العالمین دی ذات اقدس و بابرکات واسطے خاص لائق اور زیبہ ریت دے ذرات تو زیادہ پانی دے قطرات تو زیادہ ہواواں دے جھولیاں تو زیادہ درود و سلام ہوئے امام الانبیاء اجمل الانبیاء احسن الانبیاء اکرم الانبیاء شفیع المذنبین رحمت للعالمین حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تسلیما کثیرہ دی پاکیزہ ہستی تھے انتہائی ذی وقار علماء کرام و معزز سامعین کرام بزرگوں دوستوں بھائیوں ساتھیوں نبی کریم علیہ السلام دا ارشاد گرامی ہے بنی الاسلام والا خمسن اسلام دی بنیاد 5 چیزیں تے ہیں یعنی ارکان اسلام 5 نمبر 1 شہادت اللہ الہ الا اللہ وان محمدن عبدہ ورسولہ گواہی دے ہونا کہ اللہ تبارک و تعالی وحدہ لا شریک ہے حقیقی معبود ہے اور اللہ دے سوا کوئی عبادت دے لائق نہیں اور حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے بندے اور اللہ دے آخری رسول ہیں
نمبر 2 و اقام الصلاۃ، نماز قائم کرنا۔ نمبر 3 و ایتاء الزکاۃ، زکات ادا کرنا۔ نمبر 4 و صوم رمضان، ماہ مقدس رمضان المبارک دے روزے دا اہتمام کرنا۔ نمبر 5 والحج بیت اللہ الحرام، حرمت والے، عزت والے، عظمت والے اللہ دے گھر بیت اللہ دا حج کرنا۔ یہ 5 ارکان ہیں اسلام دے، اور اسلام دیاں 5 بنیاد ہیں۔ ذرا غور فرماؤ، یہ جڑا پہلا بنیادی رکن ہے کلمے دا اقرار کرنا، اللہ تعالیٰ دی توحید دا اقرار، اور حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت اور آپ دی عبدیت اور رسالت دا اقرار، اے بنیادی رکن اساں جڑے ویلے دائرہ اسلام دے اندر داخل تھینے ہیں سب تو پہلے پڑھ گندے ہیں۔ اے بنیادی رکن اساں پہلے اقرار کر گندے ہیں، پڑھ گندے ہیں۔ اور جڑا تیجا رکن ہے اسلام دا زکات ادا کرنا، اے اسلام دا بنیادی رکن او ادا کرے سی جڑا مسلمانہ دے وچوں صاحب استطاعت ہو سی، جندہ مال نصاب زکات کو پہنچ سی، تاں او این بنیادی رکن تے عمل کرے سی، اور کرے سی بھی سال اچھ ایک دفعہ، یعنی سالانہ زکات ہوں دے واسطے ضروری ہو سی جڑے ویلے ہوں دا مال نصاب کو پہنچ سی، یعنی 11 مہینے زکات دی رخصت، زکات ریمنی ہے بشرط ہے کہ مال تے سال گزریا پیا ہوئے، مال نصاب کو پہنچی تا زکات رہ سی، اور سال دے بعد ایک دفعی زکات ریمنی ہے۔ باقی 11 مہینے زکات والے بنیادی رکن کے اسلام نے رخصت دیتی ہے۔ نفلی صدقہ و خیرات اگر کوئی کرنا چاہے فابہا، اور میں اسلام دا جڑا چوتھا بنیادی رکن ہے بیت اللہ دا رمضان دے روزے رکھنا۔ روزہ اسلام دا بنیادی رکن ہے، لیکن وہ سال دے بعد رمضان دی آمد ہو سی، زندگی باقی، حیات باقی ہو سی، تتا اور رمضان دے روزے دا اہتمام کرے سی۔ اس تو علاوہ باقی 11 مہینے روزہ رکھنا فرض نہیں، نفلی اگر کوئی رکھنا چاہے سوموار دا، جمعرات دا یا ایام بیز دے جڑے روزے وہ رکھ سکتے، ورنہ فرضی جڑا روزہ ہے جے کوئی اسلام دا بنیادی رکن قرار دیتا گیا، وہ سال دے بعد رمضان دی آمد تے ہی ہوں دا اہتمام ہے۔ باقی 11 مہینے فردی روزے والی بنیادی چیز کی بھی رخصت ہے۔ اور اسلام دا جڑا 5واں رکن ہے بنیادی ہوئے بیت اللہ دا حج کرنا، وہ بھی ہر مسلمان واسطے ضروری نہیں، جڑا صاحب استطاعت ہے ان دے واسطے حج بیت اللہ ضروری ہے، فرض ہے، اور وہ بھی کم از کم زندگی ہے ایک دفعہ۔ اگر وہ ہر سال استطاعت رکھ دے کرنا چاہتے تو کر سکتے، لیکن کرے سی دے ذوالحج دے مہینے جی نا، سال دے بعد ہی کرے سی نا، ہر دفعہ ہر مہینے دے حج نہیں تھی سکتا۔ اے کوئی پاکستان دے سارے اپنے شہر تھوڑی ہے، شوجہ آباد دا شہر تھوڑی ہے، اس کہیں بزرگ دی قبر دے ارد گرد بندہ لبیک لبیک آکھے تے حج دا ثواب ملوے سی، یہ نہیں ہونا۔ حج تھیونے ذوالحج دے مہینے اور تھیونا بھی سال دے بعد زندگی ایک دفعی کفایت کروے سی صاحب استطاعت واسطے۔ حج دی 11 مہینے چھٹی ہے، روزے دی 11 مہینے چھٹی ہے، زکات دی 11 مہینے چھٹی ہے۔ پہلا بنیادی رکن اسا کلمہ پہلے پڑھ چکے ہیں، 4 چیزاں تا ایویں گیاں تے بچدا کیا ہے؟ بولو سارے بولو، وال بولو ایک باری، تساں بولنے تو میں وال باقی علماء کٹھے ہم دے مڑے، ورنہ کوئی نہ تساں کریں گے سوتے سوتے رہیے وال کوئی فائدہ کرنی۔ کیڑی شے باقی رہی؟ بولو کیڑی شے؟ کوئی جتنا تھوڑا جہاں کچھ زور رکھ دے ہو نا، سارے سونا جواب دے ہو نا، دور بیٹھے ہو اندر نہیں پیا سارے تک جواب۔ کیڑی شے بچی والا؟ نماز بچی۔ نماز ہے نا جیڑا، نماز نہیں تا اسلام نہیں۔ نماز دی بڑی اہمیت ہے اسلام میں، نماز دین دا ستون ہے، بندہ نماز آلے پاسے ہی توجہ نہ کرے تو والی اسلام دا کیویں پتہ لگ سکتا۔ ایک بندہ اگر ہی تھی پاکستان اس توڑے سارے علاقے داخل تھی ہوئے، نہ زکاة دا مہینہ ہوئے، نہ روزے دا مہینہ ہوئے، نہ حج دا مہینہ ہوئے، کلمہ ایسا ہر واری کہنی پڑھنا تے سارے اسلام دا کو کیویں پتہ لگ سی؟ بولو کچھ بولو تو ساں
نماز دے ذریعے پتہ لگ سی نا نماز دی کوئی معافی نہیں کھڑے ہو کے پڑھن دی استطاعت نہیں رکھ دے بائے کے پڑھو بائے کے نہیں پڑھ سکتے لیٹ کے پڑھو لیٹ کے اگر تو آنکھوں کوئی دقت ہے تو اشاریاں نال پڑھو نماز دی کئی صورت معافی نہیں حتیٰ کہ مقتل دا میدان ہے جہاد دا میدان ہے جنگ دا میدان ہے کافریں دے مقابلے تو ساں کھڑے ہوئے ہو تو آنکھوں اپنی جان دا خطرہ ہے کافر دے حملہ کرن دا خطرہ ہے وقت بھی اسلام ہے یادے کہ تو آنکھوں مشکل اور کٹھن صورت ہے چی نماز دی معافی بولو نماز دی معافی تساں بڑا مشہور واقعہ ہے کئی باری سنے ہویا ہو سی جڑے ویلے طیف دے لوگ آئے انہاں آ کے عرض کی تھی اللہ دے پیغمبر اسا مسلمان ہونا چاہتے ہیں لیکن ساجیاں کچھ شرط ہیں اے منو چاہ تا کلمہ پڑھاؤ چاہ آپ نے فرمایا کیڑے شرط انہیں کہ پہلی شرط اے ہے کہ اے رمضان دے جڑے روزے نا اے ساکی نے کہنا رکھی سن آپ نے فرمایا چلو کوئی مسئلہ نہیں والو نہ آکھیا اللہ دے نبی چلو ساکونا زکاة دی بھی رخصت دیتی ونجے بڑا مسئلہ ہے جے بھی جو پیسے کڑنا آپ نے فرمایا تو کو زکاة دی بھی رخصت ہے یہ ہائی طیف آجیں کو تسا خیال کرائے سویرے فتوہ نہ لوے میرے تے یہ انہاں دی گال ہے ذرا سمجھا ہے زکاة دی چلو تو کو رخصت ہے چلو تو کو روزے دی بھی رخصت ہے والا کھان لگے اللہ دے پیغمبر جیڑا نا بیت اللہ دا حاج او آپا کرے سوں او کرے سوں چلو سیر و تفریح بھی تھی ویسی واق شاکی تھی ویندی ہے چلو ٹورا ٹپائی لاغوے سی تے سیر دی سیر زیارت دی زیارت عبادت دی او آپا کرے سوں سارے وڈے کریں زکاة دی رخصت دے ہو چاہ روزیاں دی رخصت دے ہو چاہ آپ نے فرمایا رخصت دے حاج جیسا کرے سوں ٹھیک ہے ہون اللہ دے پیغمبر ایک بڑی اہم اشارت باقی ہے او منو چاہتے کلمہ پڑھاؤ چاہو آپ نے فرمایا کیا آکھن لگے صحیح اجازت چڑھے ہو ساکن ہے نا نماز دی حاضری ساکو نماز دی رخصت دے ہو چاہتے کلمہ پڑھاؤ چاہو جیڑے ویلے امام کائنات دے سامنے نماز دی رخصت دی بات کی تھی گئی ہے زکاة دی رخصت دی بات کی تھی گئی ہے آپ خاموش رہی ہے جیڑے ویلے روزے دی بات کی تھی گئی ہے آپ خاموش رہی ہے چلو گنجائش کچھ آپ نے انہاں کو لیتی ہے لیکن جیڑے ویلے انہیں نماز دی بات کی تھی ہے آپ دا چہرہ سرخ لال تھی گئے آپ نے فرمایا جیڑے پینے تے آئے ہو انہیں پینے تے لگے ونجو اٹھے ونجو کیونکہ جیڑے دین اچھ نماز نہیں او دین نہیں بولو او دین نہیں جے تسا نماز ہی نہیں پڑھنی مسلمان تھی مرد کیا فائدہ ہے جے تسا نماز ہی نہیں پڑھنی کلمے دے اقرار دا کیا فائدہ ہے پڑھ دے رہا سو نمازاں بولو یار پڑھ دے رہا سو جیڑا بندہ کلمہ پڑھن دے حالانکہ نبی کریم علیہ السلام دی زندگی دے آخری ایام آپ نے صحابہ کرام کو اور اپنی امت کو جیڑی شہدی وسیعت کی تھی ہے وہ کیڑی شہد بولو سارے مہمان نوازی دا حق ادا کرو مہمانہ نال حال حوال کری نہ ہوندے کیڑی شہدی وسیعت ہے الصلاۃ ہیں جیڑا بندہ کلمہ پڑھن دے بعد دائرہ اسلام دے اندر داخل تھی ون دے بعد کلمے دی لاج نہ رکھے اور اسلام دے داخل دا حیاء نہ کرے اور امام کائنات نبی مکرم رسول معظم دی وصیت دا لحاظ نہ کرے اذان بھی سندا ہوئے تے نمازاں دا خیال اور اہتمام نہ کرے اپنے کاروبار دی فکر ہے تجارت دی فکر ہے زراعت دی فکر ہے اپنے گھر دی فکر ہے سارے معاملات دی فکر ہے لیکن نماز دی فکر نہیں کریں دا اپنے آپ کو مسلمان بھی سڑیں دیتے نمازاں بھی نہیں پڑھ دا اسلام دے دائرہ دے اندر داخل ہوئے تے نمازاں بھی نہیں پڑھ دا اسلام دے کلمے دا اقرار بھی کریں دے لیکن نمازاں نہیں پڑھ دا ایسے بندے دے بارے کیا حکم ہے ایسے بندے دے بارے کیا مسئلہ ہے توجہ ذرا میری طرف کرے سے میں بات مختصر کراؤں امام کائنات نبی کریم علیہ السلام دی حدیث پیش کرن لگا جیڑا بندہ کلمہ بھی پڑھ دا ہوئے والوی امام کائنات دی آخری وصیت دا لحاظ نہ کرے اللہ تعالیٰ دے پاک پیغمبر دی وصیت دا حیاء نہ کرے اذان دا لحاظ نہ کرے اور کلمے دا حیاء نہ کرے ایسے بندے دے دین دا کوئی اعتبار نہیں
یعنی یہ بندہ بے دین ہے. بولو یہ کیا ہے؟ تاجر بھی ہے، کاروباری بھی ہے، وپاری بھی ہے، چہرہ جڑا ہے سنت رسول دے مطابق بھی ہے، لباس جڑا ہے اسلام دے مطابق ہے، وضاقتہ شکل و شباہت مسلمانہ لیے، گھر بھی مسلمانہ دا ہے، ملک بھی مسلمانہ دا ہے، لیبل بھی اسلام دا ہے، لیکن وقت بھی نمازہ دا خیال نہیں کریں دا. ایسے بندے دے دین دا کوئی اعتبار نہیں. یہ بندہ بے دین ہے، بھاویں جے جتنا شکل دا سونا ہی کیوں نہ ہوئے. امام کائنات نبی کریم علیہ السلام دی حدیث ہے، آپ نے فرمایا قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم الصلاۃ عماد الدین من اقامہا فقد اقام الدین. تے جیڑے بندے جدین نہ ہوئے اون دے اندر سلامتی کیویں آسی جیتا اسلام ہی کوئی نہیں. جیڑا بندہ بے نماز کلمہ پڑھن دے بعد، جیڑا بندہ بے نماز اذان دا حیا نہ کرے، امام کائنات دی وصیت دا یاد نہ کرے، توجہ میری طرف، ایسا بندہ بے دین ہے. دوجی بات، جیڑا بندہ نمازاں نہیں پڑھدا، جیڑا بندہ تجارتاں دی فکر کرے، کاروبار دی فکر کرے، اپنے معاملات دی فکر کرے تے نمازاں دی فکر نہ کرے، جیڑا بندہ نمازاں نہ پڑھے، نمازاں دا انکار کرے، ایسے بندے دے ایمان دا کوئی اعتبار نہیں. اے بندہ بے ایمان ہے. کتھاں لکھا ہویا ہے؟ سورۃ نو سورۃ البقرہ دوجا سپارہ ہے، پہلا صفحہ ہے. جڑے ویلے اللہ تعالی نے قبلہ تبدیل فرمایا، بیت المقدس دے بجائے قبلہ بیت اللہ بن گئے، سارے مسلمان صحابہ کرام نے اپنا قبلہ کعبہ بیت اللہ کو چا بنایا. جڑے مدینے دے منافقان او تبصرے کرن لگ گئے اور آکھن لگ گئے او مسلمانوں جنہاں نمازاں تُساں بیت المقدس تو رخ کر کے پڑھ دے رہ گئے ہو، وہ تو آجا نمازاں قبول بھی ہیں یا کوئی نہ ہونے بیت اللہ دی طرح منہ کر کے نمازاں پڑھ دے ہو. انہا مطلب نمازاں تو آجا ایک پاسے آجا قبول ہوں یا بیت المقدس آجا یا بیت اللہ آجا. ذرا جواب تنے ہوا نبی دے یار جواب نے وہاں لگے ساجا نمازاں بیت اللہ وجہ صحیح ہیں کیونکہ اللہ دا حکم ہے. آکھن لگے انہا مقصد بیت المقدس آجا والقبول نہیں ہویا. صحابہ حیران ہو گئے، امام کائنات دی عدالت دے اندر آ گئے. اللہ دے پیغمبر ساجا نمازاں تزائے نہیں ہویا، ساجا نمازاں تزائے نہیں ہویا، ساجا نمازاں تزائے نہیں ہویا. سوال دی نوعیت غور فرماؤ. صحابہ سوال بیٹھے کریں ساجا نمازاں تزائے نہیں ہویا. اللہ کریم نے صحابہ دے سوال دا جواب ارشاد فرمایا. اللہ نے فرمایا میرا پیغمبر اے پوچھ دے پہن انہیں دیا نمازاں تزائے نہیں ہویا. جواب اے وما کان اللہ لیضیع ایمانکم ان اللہ بالناس لرؤوف الرحیم. جیڑا بندہ بے نماز ہے وہ بندہ بے ایمان ہے. یہ آیت کریمہ دلیل ہے. سنی درہ یہ سوال دی نوعیت غور کر. اللہ دے نبی سجا نمازاں تزائے نہیں ہویا. جواب ملے نبی دے یارو اللہ نے توڑا ایمان زائے نہیں کیتا. سوال ہے نمازاں تزائے نہیں ہویا. جواب اندر اے بات آویا کہ اللہ نے توجہ نمازاں ضائع نہیں کی تھے، لیکن جواب کیا ہے کہ اللہ نے توجہ ایمان ضائع نہیں کیتا. انہا مطلب ہے نماز دا دو جانا ایمان ہے. بولو نماز دا دو جانا ایمان ہے. تے ایمان دا دو جا مانا نماز ہے. نماز ہے تا ایمان ہے، نماز نہیں. تے جیڑا بے نماز ہے وہ کیا ہے؟ فتوہ تو سا لاؤ او بے ایمان ہے نا. تے جڑے ویلے ایمان نہ ہوئے امن کے دعایا، ایمان نہیں امن کے دعایا. جڑا بندہ نمازاں نہیں پڑھدا، نمازاں دا انکار کرے، اے بندہ بے دین ہے. جڑا نمازاں نہیں پڑھدا ہے بندہ بے ایمان ہے. ہندے ایمان دا کوئی اعتبار نہیں. تیجی بات، جڑا بندہ کلمہ پڑھن دے بعد تیرا اسلام اندر داخل ہون دے بعد اللہ دے پیغمبر دی وصیت دا حیا نہ کرے، تے اذان دی آواز تے اذان دے اعلان دا بھی حیا نہ کرے، ایسے بندے
دی توحید دا کوئی اعتبار نہیں. اے بندہ مشرک ہے جڑا بندہ نمازاں ضائع کھڑا کرے دے, کیونکہ مشرک کو آدن جڑا اللہ دی ذات دے مقابلے چ غیر دی مننے تے پوجا کرے, اور جڑا بندہ نمازاں نہیں پیا پڑھدا اے اپنی اللہ دے مقابلے چ دل دی پیا منے دے. ای اپنے دل دی من کے نماز چھوڑی ہوئی ہے, ای اپنے گاہک دی من کے نماز چھوڑی ہوئی ہے, ای اپنی دنیا کائنات دی جڑی مصروفیت دی وجہ تو نماز چھوڑی ہوئی ہے. ای میں سمجھو اون چیز کو اللہ دے مقابلے چ کھڑا کیتے سی. افمن اتخذ الہہ ہوا, جڑا بندہ اللہ دے مقابلے چ اپنے دل دی تمنا منے, سمجھو اے بندہ خدا دے مقابلے چ غیر دی پیا بنے دے. جڑا غیر دی مننے مشرک ہوندے, اگر بے نماز مشرک نہ ہوندا اللہ لفظ مشرک و بے نمازی والے معاملے دے اندر بھی ذکر نہ کریں گا. اللہ دا قرآن ہے, اللہ کریم نے فرمائے اقیم الصلاۃ, اور دنیا کائنات والے ہو نمازاں قائم کیتیاں کرو, نمازاں قائم کیتیاں کرو. جے تساں نمازاں قائم نہ کیچاں وال کیا پوزیشن ہو سی, ولا تکونو من المشرکین. نمازاں قائم کرو, مشرکاں دے وچوں نہ ہو. یعنی جڑا نمازاں نہیں پڑھدا اون دی توحید دا کوئی اعتبار نہیں. بے نماز بندہ بے دین ہے, بے نماز بندہ جڑا ہے او دے ایمان دا کوئی اعتبار نہیں, بے نماز بندے دی توحید دا کوئی اعتبار نہیں, مشرک ہے او بندہ. چوتھی بات, جڑا بندہ کلمہ پڑھن دے بعد نمازاں نہ پڑھے ہوندے, اے تھوڑی جی سخت گال ہے, سخت ذرا دکھائے. جیڑا بندہ نمازاں نہیں پڑھنا, نمازیں دا انکار کریں دے, عبادت نہیں کریں دا, سجدہ نہیں کریں دا, جمعہ عید کدہ ہی نظر ہی نہیں آیا. جیڑا بندہ بے نماز ہے اندے بندے ہون دا کوئی اعتبار نہیں, یہ بندہ ہی نہیں, اندے بندے ہون دا کوئی اعتبار نہیں. اے جانوریں تو بھی پرلے پاسے دے, اے ڈنگر تے حیوان تے ہو سکتے, بندہ نہیں ہو سکتا. بندہ آتے حکومت جڑا اللہ دی بندگی کرے, عبادت کرے, سجدے کرے, نمازاں پڑھے. جڑا بندہ کلمہ پڑھن دے بعد اسلام ایمان دا خیال نہ کرے, جڑا بندہ کلمہ پڑھن دے بعد نمازاں دا خیال نہ کرے, بندہ بے دین ہے, بندہ بے ایمان ہے, بندے دی توحید دا کوئی اعتبار نہیں. نمبر 4, بندہ نہیں. قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم بین العبد و بین الکفر ترک الصلاة. اتھا امام کائنات نے ہی نہیں فرمایا بین الاسلام و بین الکفر ترک الصلاة, بلکہ آپ نے فرمایا بین العبد و بین الکفر ترک الصلاة. یعنی جڑا بندہ نمازاں پڑھتا رہے وہ بندہ بندہ ہے, جڑا بندہ نمازاں نہ پڑھے کفر چاہنے وہ بندہ بندہ ہی نہیں ہو سکتا. نیچا سمجھ, اگر تیری میری گلی تے علاقے تے رستے تے کوئی راہی تے مسافر ویندا پیا ہوئے تے وسطی تے علاقے کالونی دا کتاؤ کو بھونکن لگ ونجے, جڑا راہی ہے جڑا مسافر ہے اے اپنی لکڑ تے سوٹی تے وٹا چاہ کے اے کتے کولو بچن دی کوشش پیا کریں دے, لیکن کتا تیشے چھے, کتا غصے چھے, کتا بھونکدا ہویا ہے تے کتے گنے بچن دی کوشش پیا کریں دے. اے جتنا مرضی لکڑی دکھاوے, جتنا مرضی وٹے دکھاوے, جتنا مرضی سوچاں دکھاوے, اے کتا باز نہیں پیاندا. لیکن جے کتے دا مالک, جیڑے مالک نے کتا شام سویر روٹی دے ٹکڑے کھاوے, جے مالک کو پتہ لگ ونجے مالک میں کھڑا ہون دے, دور کنے کتے کو آواز دیں دے, حقل مریں دے, حقل مار کے آدے, شرم کر, حیا کر, اے مسافر اے راہی اے کچھ نہ کر. اے جڑا کتا خلیز جانور ہے اے اپنے مالک دی ہکی آواز تے سر جھگا جا کریں دے, سر جھگا کر کے چپ کر کے اپنے غصے ختم کر کے لگا وین دے. جڑا کتا خلیز جانور ہے اپنے مالک دے در تے روٹی دے ٹکڑے پیا کھندے, ہکی آواز تے اپنے مالک دے ہکے سادت ہیں, اپنا غصہ ختم کر کے سر نوا کے چپ کر کے لگا گئے. اللہ فرمائے دے شان
شام سویر دی رات آوازاں حیا للصلاۃ حیا للفلاح واتوی میری صد دا حیا نہیں کریں گا اے تا کتے کے بھی پر میں پاندے اولائک کالانعام بل ہم اضل جیڑا میرا روزی بھی کھندے میرے در تے سجدہ نہیں کریں گا میری ڈیتی ہوئی صحت بھی استعمال کریں گے لیکن میرے در تے سجدہ نہیں کریں گا اولاد میں دے وانا لا صحت میں دے وانا لا مکان میں دے وانا لا کاروبار میں دے وانا لا فصلائیں جا میں بنا وانا لا سارا معاملائیں دا میں چلا وانا لا لیکن وقتی میرے در تے سجدہ نہیں کریں گا جیڑا سجدہ نہ کرے جیڑا نمازہ نہ پڑھے جیڑا اللہ دی عبادت نہ کرے نمبر ایک ہوندے دین دا کوئی اعتبار نہیں نمبر دو ہوندے ایمان دا کوئی اعتبار نہیں نمبر ترائے ہوندی توحید دا کوئی اعتبار نہیں نمبر چار ہوندے بندے ہون دا بھی کوئی اعتبار نہیں کیا فائدہ ہے بندہ نماز ہی نہ پڑھے جنہ اسلام دی بنیادی ساری نماز تے مین پلر نماز آخری بات توجہ میری طرف کرائے ذرا نمازاں پڑھ سو انشاءاللہ اچھی آنکھو انشاءاللہ یہ حدیث سنا لگنا درائی دے نبی کریم علیہ السلام نے فرمایا جہنم دے یہ دیکھو درہ دیکھنا میری طرف جہنم دے مختلف قسم دے عذاب ہیں گھاٹ تو گھاٹ درجے دا عذاب امام کائنات نبی کریم نے فرمائے جہنمی بندے دے پیریں جہنم دی بھا دی بنی جتی پوائی ویسی جیڑے ویلے جتی پوائی ویسی دماغ انائی میں کھول سی جی میں ہانڈی دے وچ ہنڈیا دے وچ پانی کھول دے جیڑے ویلے چلے دے پئی ہوئے ایک گھاٹ درجے دا عذاب ہے امام کائنات نے فرمائے وڈے تو وڈے درجے دا عذاب جہنم دے اندر سب تو زیادہ جڑا عذاب ہے اون بندے کو ہونے جیڑے بندے کو اللہ دے کہیں نبی نے قتل کیتا ہوئے یا جیڑا بندہ اللہ دے کہیں نبی کو قتل کی دی ودا ہوئے یعنی اللہ دے نبی دا جڑا قاتل ہو سی او وڈے تو وڈی سزا پیسی جہنم دی یا جیڑا بد نصیب اللہ دے کہیں نبی دے ہتھوں قتل ہو گیا اے مقتول بھی جہنم دے اندر وڈے تو وڈا عذاب چیسی ایک جنگ دے دوران امام کائنات دی تلوار لگ گئی ہے ابئی بن خلف دے جسم تے آپ دی تلوار دے لگنال ابئی بن خلف آخر قتل ہو گئے واصل جہنم ہو گئے امام کائنات دے کولو قتل ہوئے اللہ دے نبی دی تلوار دے نال قتل ہوئے آپ نے فرمائے جہنم دے اندر وڈے تو وڈا عذاب کو ملنے جے کو اللہ دا نبی قتل کرے اللہ دا پیغمبر قتل کرے ابئی بن خلف کو نبی پاک نے قتل فرمائے تے نبی پاک دے ہتھوں قتل ہوئے جیڑا بندہ بے نماز ہے جیڑا بندہ نمازاں دا حیا نہ کرے جیڑا بندہ نمازاں دی پرواہ نہ کرے آپ نے فرمایا کیا مطلنی اے بے نماز ابئی بن خلف دے کٹھے جہنم میں جو کھڑا ہو سی یعنی کیا مانا سب تو وڈا عذاب جہنم دا بے نماز کو ملنے ہی واسطے نمازاں دا خیال کیتا کر اللہ تعالیٰ نے فرمائے جہنمی جہنم دے اندر جنتی جنت دے اندر حسن جڑے ویلے جنتی پوچھنے جہنمی جواب کیا دے وڑے فی جناتی اتسالون عن المجرمین ما سلککم فی سقر قالوا لم نکن من المصلین انہا جنتیں کو جواب دے وڑے ایسا نمازاں کہنا پڑھ دیا سے اللہ نے بے مقام دے فرمائے ومن آرز عن ذکری فإن له معیشة ضنکا ونحشرہ یوم القیامت یوما جڑا اللہ دے ذکر کے منہ موڑے اور ذکر کے شاید نہ ہے آکم الصلاۃ لذکری نماز بھی اللہ دا ذکر ہے جڑا اللہ دے ذکر کے منہ موڑے اللہ دی معیشت تباہ کرنے دے اور اللہ کو قیامت نہیں اندھا کر کے کھڑا کرے سی اور رب دا قرآن ہے اللہ فرمائے دے فخلف من بعدہم خلف اضاعوا الصلاۃ واتبعوا الشہوات
فسوف یلقون غیا جڑا بندہ نمازاں ضائع کر دے خواہشات دی پیروی کرے غی جہنم دی وادی دے اندر داخل کیتا ویسے ہی واسطے نمازاں دا خیال کرنا چاہیے نمازاں دا خیال کرنا چاہیے اللہ اللہ کر چل مسجد آ یہ میں کام نہیں بڑھنا ایک باری والا آکھو سارے آکھو نا کہ ہون میرے جہاں 5 منٹ باقی ہے انشاءاللہ میں ٹائم دا بڑا پابندہ تو ذرا توجہ میری طرف کریں نمازاں پڑھ سو ہاتھ کھڑا کرو پکی بات ہے ورنہ پتہ تھے تو اگو جڑا بے نماز ہے انہیں دین دا اعتبار نہیں ایمان دا اعتبار نہیں توحید دا اعتبار نہیں بندے عمر دا اعتبار نہیں اور ابئی بن خالف دے کٹھے کھڑا ہو سی اللہ اللہ کر چل مسجد آ رب دی نماز پڑھ بندہ رب دا اللہ اللہ کر چل مسجد آ رب دی نماز پڑھ بندہ رب دا بندہ رب دا بندہ رب دا بندہ رب دا اللہ اللہ کر چل مسجد آ رب دی نماز پڑھ بندہ رب دا رب نے تیرے لئی جنت بنائی رب نے تیرے لئی جنت بنائی ہیرے لال موتیاں دی سیج سجائی ہیرے لال موتیاں دی سیج سجائی پاک دامن ہورا تیرا تک دیاں راہ پاک دامن ہورا تیرا تک دیاں راہ رب دی نماز پڑھ بندہ رب دا اللہ اللہ کر چل مسجد آ رب دی نماز پڑھ بندہ رب دا جنت وچ تیرے لئی ریشمی لباس جنت وچ تیرے لئی ریشمی لباس دودھ دیاں نہراں نال سونے دے گلاس دودھ دیاں نہراں نال سونے دے گلاس جنت وچ تیرے لئی ریشمی لباس جنت وچ تیرے لئی ریشمی لباس دودھ دیاں نہراں نال سونے دے گلاس کیلا تے انگور ہن رج رج کھا رب دی نماز پڑھ بندہ رب دا اللہ اللہ کر چل مسجد آ رب دی نماز پڑھ بندہ رب دا وآخر دعوانا